السلام علیکم سجنو، مترو، بیلیو، کی حال چال اے؟ گل انج اے کہ اسی نا مغرب دی نماز پڑھ رہے اک مسجد وچ، لاہور وچ ہی۔ تے قاری صاحب نے سلام پھیریا تے اوہنے پہلی صف وچ ویکھیا کہ دو بندیاں دی جگہ موجود اے، سجی سائیڈ تے وی تے کھبی سائیڈ تے وی۔ تے دوسری صف وچ تن بندے کھڑے ہوئے سی۔ تے سلام پھیرن توں بعد قاری صاحب نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اوہ حدیث سنائی کہ اگر اگلی صف وچ جگہ ہووے تے پچھلی صف بنا لئیے تے پچھلیاں دی نماز نہیں ہوندی۔ تے پچھے جیہڑے بندے پڑھ رہے سی نماز، اوہناں چوں دو بندیاں نے چپ کر کے سلام پھیریا تے دوبارہ نماز نیت لئی۔ تے اک وچ ایہو جیہا اللہ دا نیک بندہ سی، حاجی صاحب سی۔ میرا خیال اے کہ کوئی مسجد نوں یا قاری صاحب دی تنخواہ چوں پیسے پوسے دیندا ہونا اے۔ اوہ بجائے اس دے کہ شکریہ ادا کردا کہ قاری صاحب تسی اصلاح کیتی اے، قاری صاحب نے دو تن دفعہ کہیا بھئی جنہاں نے پچھے نماز پڑھی اے تے اگے جگہ موجود اے، پچھے صف بنا لئی اے، اوہناں دی نماز نہیں ہوئی۔ تے بس قاری صاحب دی اینی گل کرن دی دیر سی تے جیہڑے حاجی صاحب سی، اللہ اللہ، قاری صاحب نال لڑائی شروع کرتی۔ بجائے اس دے کہ قاری صاحب دا شکریہ ادا کردا کہ قاری صاحب تہاڈی مہربانی، میں نماز دوبارہ ادا کر لینا، قاری صاحب نال الٹیاں سدھیاں گلاں شروع کرتیاں، لڑائی شروع کرتی کہ توں انج کیوں کہیا؟ لے بندہ پچھے بھئی توں نماز قاری صاحب واسطے پڑھی اے، رب واسطے پڑھی اے؟ بندیاں نوں سمجھایا، لیکن اوہ آپدی گل تے قائم رہیا کہ قاری صاحب نوں انج نہیں سی کہنا چاہیدا۔ یار کوئی حال رہ گیا بندیاں دا؟ بندیا خدا دا، توں نماز پڑھنی آپدے لئی، قاری صاحب واسطے نہیں سی پڑھنی۔ قاری صاحب اوہدی گلاں سن کے چپ ہو گیا سی، پر میں اوتھوں اندازہ لایا کہ ساڈی جیہڑی عبادتاں نیں نا، سچی گل اے، اسی اک رسماں ادا کرنے آں، رسماً اسی نمازاں پڑھنے آں، رسماً جمعے پڑھنے آں، رسماً روزے رکھنے آں۔ اگر اسی رب دی رضا واسطے کردے، نماز رب دی رضا واسطے پڑھدے، تے شاید اوہ بندہ قاری صاحب نال انج لڑائی نہ کردا۔ ایہہ ساڈی عبادتاں وی ساڈیاں رسماں ہی رہ گئیاں نیں۔ تے عبادت اوہی اے جیہڑی کردار توں نظر آوے۔ تے عبادت کر کے وی ساڈا کردار اوہو جیہا ہی اے، اوہو جیہی زبان استعمال کرنی اے، لین دین وچ اساں ٹھگیاں لانیاں نیں، جھوٹے وعدے کرنے نیں، تے فیر اوہ عبادت نہیں جے دوستو۔ سچی گل اے، اوہ صرف اسی رسم ادا کر رہے آں تے نہ ہی سانوں اوہدا فائدہ ہونا اے۔